السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ العلی الکبیر المتعال، والصلاة والسلام على صاحب التاج والمعراج، سید الجن والانسان، محبوب رب الارض والسماوات، اسمه مكتوب في التوراة والإنجيل والقرآن، اللهم صل على محمد وعلى آل محمد كما تحب وترضى، اما بعد فاعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، من يطع الله والرسول فأولئك مع الذين أنعم الله عليهم من النبيين والصديقين والشهداء والصالحين، وحسن أولئك رفيقا، تساں آپی فیصلہ کر لینا، اے مجلس خاصا آماندی، تسی آپی فیصلہ کر لینا، اے مجلس خاصا آماندی، ایتھے نیویں پا لئی نبیان نے، کی رہ گئی گل امامان دی، آمن حدیث کاموں کی والیا، آمن حدیث پیغمبر دی، تینوں عظمت ملے سلامان دی۔ اللہ پاک دی حمد و ثنا تو بعد بے شمار درود و سلام آقا دو جہاں خطیب الانبیاء شفیع المظلمین امام کائنات امام المجاہدین جناب حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات و اقدس و اطہر و اعلیٰ بلا واسطے، صاحبوں ساتھیوں بزرگوں سننے والی معززات مستورات ممتا سے لبریز میری اسلامی ماں بہنوں، آج دائے تبلیغی و اصلاحی درس قرآن جدی اندر تسی میں حاضر ہوئے ہاں، دعا کرو اللہ سبنا دا آنا اپنی بارگاہ اندر قبول و منظور فرمائے۔
اور ماشاءاللہ ساڈے بڑے ہی پیارے بزرگ مولانا جمیل ڈار صاحب علماء نال بڑی محبت کردے نے. دعا کرو اللہ انہاں نوں صحت ایمان والی لمبی زندگی عطا فرمائے. اور میرے بڑے ہی پیارے بھائی میرے تو پہلا بڑا پیارا خطاب فرما رہے سن حافظ عبید اللہ مدنی صاحب. دعا کرو اللہ اس نوجوان دی جوانی اندر مزید برکتاں فرمائے. اللہ انہوں دین دا عالم اور مبلغ اور با عمل بنائے. ماشاءاللہ علماء بھی موجود نے. میں مولانا عبدالحکیم صاحب کی گزارش کرنا ماشاءاللہ ساڈے کاموں کی دی جانی پشانی شخصیت اسٹیج تے تشریف لاؤ. شیخ صاحب شاہ صاحب بھی تشریف فرمانے یحییٰ صاحب تشریف فرمانے. اللہ سب نہ دا آنا اپنی بارگاہ اندر قبول و منظور فرمائے. میرے ذمہ جرا موضوع لگایا گیا ہے وہ ہے کہ میں ایسے اعمال دساں جدے نال اللہ پاک جنت عطا فرمائے. ہے نا آواز صاف کر کے تیز کر دے بس کر صاحب آواز تیز رہے بس آواز صاف کر دے کو بند کر. کائنات دے اندر ہر انسان چاہتا ہے کہ مینوں دنیا اندر کسے نال محبت ہو جائے ساتھ مل جائے کسے ایم این اے دا ساتھ مل جائے کسے ایم پی اے دا ساتھ مل جائے کسے چیئرمین دا ساتھ مل جائے وزیر صدر مدد دا ساتھ مل جائے. ہر انسان دی طبی طور تے خواہش ہوندی. لیکن میرے بھائیو بزرگو دیکھیے آج اگر کسے نو پروٹوکول دوان گے کسے دی شان اور کسے دا ساتھ ملے گا بڑی تصویر پا کے اسی آنے ہاں ساڈا اتنا بڑا تعلق ہے اسی اخبار تے کڈانے ہاں ساڈا نا بڑا تعلق ہے. لیکن میں قربان جاواں او دی شان دی کیا ہی کہنے جنوں ساتھ مل جائے تے سونے محمد دا مل جائے صلی اللہ علیہ وسلم. تو آئیے او کل قیامت آل دن کدے بھاگاں والے لوگ ہون گے جنہاں نو جنت بھی ملے گی اور جنت کے ساتھ سونے محمد صلی اللہ علیہ وسلم دا ملے گا. آئیے نبی پاک صلی اللہ علیہ وسلم دا ایک بڑا ہی پیارا صحابی ہے جدا نام حضرت ثوبان ہے رضی اللہ تعالی عنہ. آئے میرے پاک پیغمبر دے کول گل سنن والی ہے. آگے کہنے لگے آقا جی آج بیٹھیاں میرے دل چے خواہش آئی ہے اسی اپنے بیوی بچیاں اندر مشغول ہوندے ہاں اسی جدوں پریشان ہو جائیے تے آڈے روئے زیبہ دا طواف کر لئیدا ہے تے آڈے چہرے تے نظراں پا لئیدیاں اللہ سکون دے دیندا ہے. کل قیامت والے دن تے آڈا تے مقام ہی بڑا اونچا ہوئے گا تے آنو تے اللہ مرتبہ ہی بڑا اونچا عطا فرمائے گا تے آنو تے اللہ نے بلندیاں ہی بڑیاں عطا فرمانیاں نے. کیا کل قیامت ال دن بھی تیاڈا دیدار ہوئے گا کہ نہیں ہوئے گا؟ اللہ اللہ کتنی پیاری خواہش کتنا پیارا سوال. اللہ اللہ اس سوال دا جواب آسمان دے رب نے قرآن بنا کے نازل فرمایا سونیا اے دا جواب تو نہیں دینا اے دا جواب میں آستا آسمانہ تو خود دے دینا. اللہ کی جواب دے ہو فرمایا پڑھو قرآن. مالک کائنات نے فرمایا اللہ پاک دا قرآن بڑے پیارے انداز اندر بیان فرما رہے فرمایا وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَٰئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ مِنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ وَحَسُنَ أُولَٰئِكَ رَفِيقًا.
اللہ پاک نے قرآن نازل فرمایا، فرمایا سونیا محبوبہ اعلان فرما دیو جیڑا بندہ اللہ دے رسول دی اطاعت کر لیندا ہے، جیڑا بندہ اللہ دے رسول دیاں گلاں من لیندا ہے، جیڑا بندہ اللہ دے رسول دیاں تابعداریاں کر لیندا ہے، جیڑا بندہ اللہ دے رسول دے طریقیاں دے مطابق چلی جاندا وے، اللہ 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 فرمایا سونیا اعلان فرما دیو جدی غمی گزردی ہے تے میرے دستے دے مطابق، جدی خوشی گزردی ہے میں محمد دے دسے ہوئے طریقے دے مطابق صلی اللہ علیہ وسلم، جدا آنا تے جانا تے کھانا تے پینا، سونا تے جاگنا تے خلوت تے جلوت تے غمی تے خوشی، لیل و نہار تے فجر تے ظہر تے عصر تے مغرب تے عشاء تے تہجد، ایک ایک عمل اللہ دے نبی دے دسے ہوئے طریقے دے مطابق گزردا ہے۔ اے سونے محبوبہ انہاں نو اعلان فرما دیو، اللہ کی اعلان فرمائیے، فرمایا کل قیامت دا دن ہوئے گا، اے ہوئی لوگ نے، اے ہوئی کرما والے لوگ نے، اے ہوئی پاگاں والے لوگ نے، فاولا مع الذین انعم اللہ علی النبیین، انعم اللہ اے ہوئی لوگ نے جنہ تے اللہ نے انعام کر چھڑے نے، اے ہوئی لوگ نے کل قیامت دا دن ہوئے گا نبیاں دے نال ہون گے، اللہ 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 جنت بھی ملے گی، جنت چے ساتھ نبیاں دا مل جائے گا، کنہ نو ملے گا جنہ میرے پیغمبر دیاں تابعداریاں کی دیاں۔ آئیے میں تیرا ذوق شوق تازہ کرا، میرا پیغمبر کے راوے مندیانو گل نال لایا میرے محمد نے، مندیانو گل نال لایا میرے محمد نے صلی اللہ علیہ وسلم، کعبے نو آن سجایا میرے محمد نے، کیڑا پیغمبر درختاں بھی آپ نو سلام کیتے نے، جانور چل کے کلام کیتے نے، جانور چل کے کلام کیتے نے، پتھرانو کلمہ پرایا میرے محمد نے، پتھرانو کلمہ پرایا میرے محمد نے صلی اللہ علیہ وسلم۔ اگلا جملہ عمل کرو گے، لو جے عمل کر لیا نا آج دے درس دا مول پہ جانا ہے، تے کلمہ ایڈا پیارا ہے، میں ہر تقریر اندر ایک کلمہ ضرور پڑھنا، تے میں نہ ہو سکتا ہے کسی دے دل چے گل اتری جائے، بڑی پیاری گل شاعر نے کیتی ہے، میں نہ تیانوں بھی سناواں تیاڈے دل نوں بھی ٹھنڈ پئے، اور ہو سکتا ہے کسی دے دل چ اٹھی پئے۔ ہائے ہائے کیڑا بڑا پیارا جملہ، ان سب لوگ کرنٹ والا جملہ ہے، سنیے۔ عاشق رسول صدان والے ہو، محب رسول صدان والے ہو، داریاں کٹان تے مڈان والے ہو، داریاں کٹان تے مڈان والے ہو، انجن نہیں پسند فرمایا میرے محمد نے صلی اللہ علیہ وسلم۔ آئیے لوگوں نبی پاک دی دعا کیجئے، کل قیامت دا دن ہوئے گا، اللہ جنت بھی عطا فرمائے گا، جنت جیسا نبیاں دا مل جائے گا۔ اللہ اللہ اللہ، آؤ ہن میں صحیح بخاری دی حدیث پڑھا، اللہ دے نبی علیہ السلام نے فرمایا، بدر الدجا نے فرمایا، احمد مصطفیٰ نے فرمایا، من احب سنتی
فقد احبنی ومن احبنی کان معی فی الجنہ کان معی فی الجنہ۔ اللہ اللہ لو یارو او بزرگوں او نوجوانوں تیانو نہیں پتا او جنت کتنی پاکا والی جنت ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا او جنت ایسی ہے ما لا اذن، ایسی جنت ہے ما لا اذن، کسے کان نے او دے بارے سنیا تک نہیں، او ایسی جنت ہے ما لا رات عینان، جنہیں کسے آنکھ نے او منظر ویکھیا ہی کوئی نہیں۔ اللہ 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 او جنت ایسی جنت ہے کسے دل نے او دے بارے کدی تصور بھی نہیں کیتا، ایڈی پیاری جنت ہے۔ اللہ کنا لوگاں نو عطا فرمائے گا، سنیے سنیے کنا لوگاں نو ملے گی۔ فرمایا جس بندے نے میری سنت نال پیار کیتا، میریاں گلاں من لیاں، انہیں گویا کہ میں محمد صلی اللہ علیہ وسلم نہ محبت کی تھی، جن نے میرے نہ محبت کی تھی کل قیامت دا دن ہوئے گا۔ فرمایا کان معی فی الجنہ، میرے نال جنت ہوئے گا، میرے نال جنت ہوئے گا۔ کیڑا بندہ جڑا نبی پاک دی سنت عمل کرن والا۔ اللہ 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 او میں تیسری حدیث سناواں اور تیسرا عمل دساں۔ آمینہ دے در یتیم نے فرمایا، مسند احمد دے اندر حدیث ہے، آپ فرماتے نے من احیا سنتی فقد احبنی ومن احبنی کان معی فی الجنہ۔ جن نے میری ایک سنت نو زندہ کیتا، لوگ او دے تے عمل نہیں کردے، اے بندہ نبی پاک دی سنت نو زندہ کرتا ہے۔ کی مطلب ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا مغرب دی اذان ہو جائے 2 نفر پڑھ لو، لوگ نہیں پڑھتے تسی پڑھیا کرو، سنت زندہ کر لو۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا کائنات دے لوگو صلو کما رأیتمونی اصلی، نماز انج پڑھو جویں مینوں پڑھدیا ویکھیا ہے۔ اگر تسی نبی پاک جیسی نماز پڑھتے ہو تو سوال پیدا ہوندا ہے کیا نبی پاک دی نماز کیسی ہے؟ میں کہنا اٹھاؤ صحیح بخاری نو، اٹھاؤ صحیح مسلم نو، اٹھاؤ جامع ترمذی نو، اٹھاؤ سنن ابی داؤد نو، اٹھاؤ جناب امام موطا امام مالک نو، انہاں دی کتاب نو، اور کائنات دے لوگو سنن ابن ماجہ اٹھاؤ، سنن نسائی اٹھاؤ اور دیکھو میرے پیغمبر دی نماز کیسی ہے۔ آپ نماز کس طرح شروع کرتے سن؟ آپ نماز اندر آمین بالجہر اچھی پڑھیا کرتے سن۔ آپ دی نماز کیسی ہے؟ آپ رفع یدین کریا کرتے سن۔ آپ دی نماز کیسی ہے؟ اور کائنات دے لوگو سنو فاتحہ نبی پاک پڑھیا کر دے، صحابہ اکرام پڑھیا کر دے۔ جدوں میرے نبی دی سنت نو زندہ کران گے پھر انعام کی ملے گا، کل قیامت دا دن ہوئے گا۔ فرمایا اللہ جنت بھی عطا فرمائے گا، جنت کے ساتھ نبی پاک دا عطا فرمائے گا۔ اللہ اللہ جنت ملے گی، جنت کے ساتھ نبی پاک دا ملے گا۔ آؤ لوگوں کائنات اندر بسنے والوں نہیں سمجھ آئی، آؤ میں کو اور عمل دسا صحیح مسلم اندر حدیث ہے، میرے ہوتے آڈے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا، آپ فرماندے نے، آپ تشریف فرمانے حضرت انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ آئے نے، آکے اللہ دے نبی دے کول بہ جاندے نے۔ ایک آن والا آندہ ہے نا، آکے کہندہ آقا جی متسا قیامت کی دو آئے گی، قیامت کی دو آئے گی، اور کاموں کی والے آ قدس مسجد چھے آنے والے آ ازدہ گرتو آنے والے سن لے علامینہ دے در یتیم نو کی پیا پوچھ دے متساعتو آقا جی قیامت کی دو آئے گی۔ ہائے ہائے میرے نبی نے جدو اپنے دیوانے دا سوال سنیا نا، آپ فوراں طرف گئے، آپ فرماندے نے ماں عادتا، اور تینوں قیامت دیا بریاں فکران لگیاں ہویاں نے، تینوں پتہ نہیں قیامت دے بری سخت ہوئے گی، تینوں پتہ نہیں لوگ
برہما ہون گے تینوں پتہ نہیں قیامت دے لوگ سائے نو تڑپ رہے ہون گے تینوں پتہ نہیں لوگ اپنے پسینے اندر ڈوبے ہوئے ہون گے اللہ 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 سورج ایک میل تے آ جائے گا زمین تانبے دی بنا دیتی جائے گی سمندر اندر آگ لگا دیتی جائے گی اللہ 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 ستارے انو چاڑ دیتا جائے گا جناب بہار روئی دی طرح اڑتے ہوئے ہون گے تے سوال کرنے والے نے سوال کی کر چھڑے آوے آقا جی قیامت کی دوں آئے گی آپ فرماتے نے ماں عادتا او میرے پیارے سے آبیا داستے صحیح تو قیامت دیا تیاریاں کی دیا نے تینوں منو فکرانے بینک بیلنس دیا فکرانے تینوں منو فکرانے زمینہ دیا فکرانے تینوں منو فکرانے مارکیٹ دیا فکرانے دکان دیا فکرانے اور تینوں منو تے قیامت دی فکر ختم ہو گئی تیری فجر گزرتی ہے تے بسرے تے تیری ظہر گزرتی ہے تے جناب دکان تے گاگ ڈیل کر دیا ہویا تیری اثر گزرتی ہے کھانا کھا دیا ہویا تیری مغرب گزرتی ہے کار جان دیا ہویا عشاء گزرتی ہے ٹی وی بیک دیا ہویا بتاؤ ساڑھے تے رب دیا رحمتہ کدو اترن گیا جدو اسی آخرت دی تیاری واسطے 5 وقت رب دے سامنے چکنا بھی پسند نہیں کر دے اللہ تیرے تے کیویں راضی ہو جائے گا اللہ اللہ آگے سے آپ آندہ اللہ دے نبی جی قیامت کی دعائے گی آپ فرماندے نے میرے پیارے تیاری کی دیا آندہ ہو تیاری سنے آجے آقا جی یحب اللہ و رسولہ یحب اللہ و رسولہ آقا جی میں تیاڈے نال بھی محبت کرنا تے اللہ نال بھی محبت کرنا ہائے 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 جنہیں نہ بندے نو پیار ہوئے بندے دوں دے ملن نو برائی دل کر دینا صحابی نو اللہ نہ محبت بڑا پیار ہے اللہ نہ ملاقات کرن نو ترسدہ پھر داوے کہ اللہ دا دیدار ہوئے گا تے جنت چے ہوئے گا اللہ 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 آقا جی قیامت واسطے تیاریاں میں کر لیاں نے میں تیاڈے نال بھی پیار کرنا تے میں اللہ نال بھی پیار کرنا کی مطلب ہے اللہ حاجت روائے میں مننا وا اللہ مشکل کشائے میں مننا وا اللہ ڈوبیاں تارن والا میں مننا وا اللہ دین والا داتا ہے میں منگنا وا مینوں اللہ نال محبت ہے اللہ دا در چڑھ کے غیرت نہیں جھکدا سونیا تیاڈے نال محبت ہے جتے تیاڈی گل آ جائے میں غیراں دی گل نو نہیں مندا آپ نے فرمایا المرء مع من احبا فرمایا میرے صحابیہ گل سن لے تینوں اگر اللہ نال پیار ہے میرے نال پیار ہے کل قیامت دا دن ہوئے گا بندہ او دے نال ہی ہوئے گا جدے نال پیار کردا ہوئے گا اللہ اللہ آج اگر تینوں کسے کریکٹر نال پیار ہے پھر دیکھ لیا کل قیامت دا ساتھ کریکٹر نہ ملے گا تینوں کرکٹ نال والے کھلاڑی نہ ملے گا اگر تینوں پیار ہے کسے جناب کنجر نال گانے والے نال پھر کل قیامت دے ساتھ ہودا ملے گا اگر رات تینوں نیند نہیں آندی جنی دیر تک تو انڈیا دی فلم نہیں ویکھ لیندا کل قیامت دا ساتھ انڈیا والے دے نال ہوئے گا اور لوگوں کعبہ دے رب دی قسم ہے میرے پیغمبر نے فرمایا جڑا بندہ دنیا دے اندر جدے نال بھی پیار کردا کل قیامت حاضر ہو دے نال ہوئے گا اور تیرے مقدر چ کیا ہے کہ اللہ دی محبت ہے یا اللہ دے رسول دی محبت ہے اور ویلنٹائن ڈے دے نام تے پھول دینے والوں سن لو بے حیائی پھیلانے والوں سن لو بے غیرتی پھیلانے والوں سن لو جدو اللہ دے دین تو منہ پھیران گے نبی پاک دی محبت نو چھڈ کے لوگاں نال محبت کران گے پھر اج بھی ذلیل ہوواں گے کل قیامت والے دن بھی اللہ ذلیل کر کے جہنم اندر پھینک چڑے گا کل قیامت والے دن بھی جہنم ملے گی کدوں جدو اسی بے حیا ہو جائیں گے آمینہ دے در یتیم نے کی فرمایا آپ فرماندے نے الحیاء من الایمان حیائی تے ایمان ہے
اگر ایمان نہیں تے پھر سمجھ لے تیرے اندر حیا بھی نہیں. اگر ایمان ہے پھر حیا والا بن جا. اگر حیا نہیں پھر تیرے اندر ایمان ایٹومیٹک ختم ہو چکی ہے. یہ تے لازم ملزوم ہے. اگر میں آج کسی دی بیٹی نو پھول دینا غبارے دینا رب کعبہ دی قسم ہے کل نو میری بیٹی کو آئے گا ہے مقافات عمل ہے. آج اگر کسی دی بہن نو پھول دیاں گے آج ساڈے گھر بھی آئے گا. میں پچھلے سال دی گل ہے ایک اخبار تے خبر آئی میں پڑھی کہ ایک بندہ ہے وہ دیاں 5 بیٹیاں نے سارا دن کی کردا رہا 14 فروری نو ویلنٹائن ڈے تے لوگاں نو پھول ویچدا رہا. اج واوا تیاری لگے گی تے کی ہویا کہ شام نو گھر آیا نا تے ویکھیا پھول گھر بھی پئے نے تے بیوی نو آندا میں تے گھر پھول رکھ کے نہیں گیا. اے کتھوں آئے نے؟ آخیا پتہ نہیں بیٹیاں سکولوں آئیاں تے انہاں پھرے اسے ٹائم سر پکڑ لیا اور رو کے آندا اللہ معاف کر دے آئندہ ایسی بے حیائی میں نہیں پھیلاواں گا. اور لوگوں جدوں سانو احساس ہو گیا جب اللہ دے نبی نہ محبت کرو محبت جنت چلا جائے گی. اللہ اللہ آمینہ دے درے یتیم دا صحابیاں دا آقا جی میں تیاڈے نال بھی محبت کرنا تے اللہ نال بھی محبت کرنا. آپ نے فرمایا المرء ما من احب. کل قیامت دا دن ہوئے گا جدے نہ بندہ محبت کرے گا جنت اندروں دے نال ہی ہوئے گا. پھر مینوں اج کہہ لیندے قرآن کی کہہ رہا ہے وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَٰئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِم مِّنَ النَّبِيِّينَ. اے لوگ جنہاں نو نبیاں دا ساتھ مل جائے گا. آقا دیاں جنہیں اپنائیاں سنتا جنتاں چے آقا دیو نال ہونگے. آقا دیاں جنہیں اپنائیاں سنتا جنتاں چے آقا دیو نال ہونگے. پیار جنوں آقا دا نصیب ہو گیا براؤ دا رتبہ کمال ہوے گا. آقا دی سنت نال پیار کر لے اے دے نال سینہ ٹھنڈا ٹھار کر لے. فائدہ کی ہوئے گا کوثر دا جام ملے سانو پین نو. کوثر دا جام ملے تینو پین نو. پلان والا آمینہ دا لال ہوئے گا. اللہ اللہ اللہ. آؤ لوگوں آؤ نبی پاک دی دعا کیجئے. اگر چاہتے ہو جنت ملے نبی پاک نہ محبت کیجئے. اللہ اللہ اللہ. کہنج دی محبت کرنی ہے جو حضرت ابو عبیدہ رضی اللہ تعالیٰ عنہ نے اپنے باپ نو بدر دے میدان اندر سر تن تو جدا کر کے لوگاں نو دس دیتا لوگوں ایک طرف نبی دی محبت ہوئے ایک طرف اللہ دے نبی دی محبت ایک طرف باپ دی محبت. اللہ دے نبی دی محبت تو باپ دی محبت نو قربان کر چھڑیا ہے. اور لوگوں نہیں سمجھ آئی حضرت سعد بن ابی وقاص ہے انہاں دی والدہ انہاں دی ماں کی کہہ دیئے ما اکلت طعاما ولا شربت شرابا حتی تکفر بما جاء بی محمد صلی اللہ علیہ وسلم. اے سعد اونی دیر تک میں کھانا نہیں کھاواں گی اونی دیر تک میں پانی نہیں پیواں گی جنی دیر تک تو محمد صلی اللہ علیہ وسلم دا انکار نہیں کر دیندا. حضرت سعد دا جواب سنو. آکھیا امی تاکلی او لا تاکلی ما ترکت ھذا دینا. امی تو ایک امی ہے تیرے جیسیاں 100 ماواں ہون نبی دی محبت تو قربان کر دیا. کھانا کھانا ہے تے کھا لو کھانا نہیں کھانا تے نہ کھاؤ میں محمد دا انکار نہیں کر سکتا.
صلی اللہ علیہ وسلم ہے جے محبت، اس وجہ تو اللہ نے انعام جنت عطا فرمائی۔ آؤ لوگوں کائنات اندر بسنے والو جنت جانا چاہتے ہو، آؤ میں عمل دسا سنن نبی داؤد اندر حدیث ہے، آپ نے فرمایا التاجر الامین، او امانتدار تاجر، امانتداری نہ کاروبار کرنے والا، دھوکا نہیں کردا، فریب نہیں کردا، لوکاں دا مال حرام نہیں کردا، کاٹ نہیں تولدا، ہیرا پھیریاں نہیں کردا۔ فرمایا ایسا تاجر او مارکیٹ والے ہو، تاجر ایسا وے جڑا امانتداری نہ کاروبار کردا ہے۔ آمینہ دے در یتیم نے فرمایا، بدر الدجا نے فرمایا کل قیامت دا دن ہوئے گا، کان مائی فی الجنہ، میرے نال جنت چ ہوئے گا۔ اس وجہ تو ویر جی جدوں کاروبار کر دے ہو کسے نو دھوکا نہ دیا کرنا، کسے نہ فراڈیاں نہ کریا کرنا، کسے نہ بے ایمانیاں نہ کریا کر۔ تینوں نہیں پتا اج اس پائی دا تو مذاق بنا چھڑیا وے، اس برا دا تو حق کھا رہا ہے، تینوں آسمان دا رب ستوے آسمان تے بہ کے پیا ویندا ای۔ کل قیامت دا دن ہوئے گا جنوں تیرے ہاتھ بول پین گے، جنوں تیریاں لتاں بول پین گیا، دسو تو کی حالتاں ہون گیا۔ اس وجہ تو خدا دا واسطہ ہی امانتداری نہ تجارت کریا کر۔ اے اللہ دی قسم ہے جڑا بندہ تجارت کردا تے امانتداری نہ کردا ہے، اللہ دے گھر اندر برکتاں پا دیندا وے۔ آمینہ دے در یتیم نو اللہ پاک نے اج نبوت عطا نہیں فرمائی۔ آپ حضرت خدیجہ دا مال لے کے شام دی طرف گئے نے، آپ نے شام دے اندر جا کے اس بات دا اعلان کیتا، کیا لوگوں اے چیز چنگی ہے، اے انہیں دیئے، اے تھوڑی جی نکمی ہے، اے انہیں دیئے، اے سب تو ودیا ہے، اے انہیں دیئے، ایک ایک چیز علیحدہ کر کے میرے بھگپٹن نے بھیج دیتی ہے۔ واپس آئے حضرت میسرہ نے اپنی آقا ملکہ خدیجہ نو سارا واقعہ دسیا کہ اے تے نبی جرا محمد ہے نا صلی اللہ علیہ وسلم ایک ایک گل کر کے تجارت کر کے آیا ہے، آج اللہ نے بڑا فائدہ دے چھڑیا ہے۔ ایک ہوئی تجارت سبب بن گئی، اللہ پاک نے حضرت خدیجہ دا دل دے اندر نبی پاک دی محبت نو بٹھا دیتا، اور ایسے ہی خدیجہ نو آمینہ دے در یتیم دی رب نے بیوی بنا دیتا، اور فرمایا خدیجہ تو او خدیجہ ہے جنہیں تو آسمان دا رب بھی سلام پیش کرتا ہے۔ اللہ اللہ ایک کدوں مقام ملیا جدو تجارت صحیح کرانگے نا اللہ برکتہ پا چھڑے گا اور اللہ جنت عطا فرمائے گا۔ آؤ اگلا عمل سنیے، میں اگلی گل دسا، اگر چاندے ہو نا جنت مل جائے، سنن ابن ماجہ دی حدیث، آمینہ دے در یتیم نے فرمایا ان اول الناس بی یوم القیامہ فاکثروا بالصلاۃ۔ آمینہ دے در یتیم نے فرمایا کل قیامت تک دن ہوئے گا، اونا ہی بندہ میرے قریب زیادہ ہوئے گا جنت اندر جنہ میرے تے دنیا اندر زیادہ درود پردہ ہوئے گا۔ پریا کر درود قرآن کہہ رہے آوے، فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ اللہ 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 ترجمہ کیے سارے پر درود حضور اتے، رب وچ قرآن فرما دیتا، رب آپ پرے
تے پڑھن فرشتے بھی سانو پڑھن دا حکم سنا دیتا انہوں پتا سی کیا نہیں پڑھنا تائیوں ویچی نماز دے پا دیتا اللہ اللہ درود پڑھیا کر جنہ درود زیادہ پڑھے گا نہیں رب تینو جنت نبی دا قریب کر چھڑے گا نبی دا ہمسایہ بنا چھڑے گا اللہ اللہ درود پڑھیا کرنا درود پڑھیا کر یہ دے اندر بڑیاں فضیلتاں نے امام رازی بہت بڑے امام گزرے نے تفسیر الکبیر لکھی ہے فرماندے نے لوگوں میں جدوں بھی بیمار ہونا میں نبی پاک دے درود پڑھنا اللہ مینوں شفاواں دے دیندا ہے اللہ اللہ بیلیا بیلیا حضور دیاں محفلاں سجایا کر بیلیا بیلیا حضور دیاں محفلاں سجایا کر دن راتی سونے تے درود تو پہنچایا کر دن راتی سونے تے درود تو پہنچایا کر گھر رہن گیا سدا خوشحالیاں رب بیجدا درود دیا ڈالیا رب بیجدا درود دیا ڈالیا یہ ہو گئے 6 عمل آؤ 7واں عمل دسا اگر چاہتے ہو نا اللہ پاک جنت عطا فرمائے آؤ میں 7واں عمل دسا آمینہ دے در یتیم نے فرمایا آنا وکافل الیتیم میں اور یتیم دی کفالت کرن والا میں اور یتیم دے سر تے پیار دین والا میں اور یتیم نال محبتاں کرن والا میں محمد دے یتیم نو سینے لان والا کل قیامت دا دن ہوئے گا کانا مائیا فی الجنہ میرے نال جنت چے انج ہوئے گا جویں دو انگلا نال نال نے اس وجہ تو ویر جی کسے یتیم نو ویکھ لو یتیماں نو چھرکیاں نہ کرنا یتیماں نو تھکے نہ ماریا کر اللہ اللہ اگر پرا دے بچے یتیم نے انہاں تے ظلم نہ کریا کر انہاں دی جائیداد تے قبضہ نہ کریا کر اللہ اللہ اگر تیری بہن دے بچے یتیم ہو چکے نے خدا دا واسطہ ہی انہاں نہ محبتاں کریا کر اگر تیرے محلے اندر کوئی یتیم بچہ وے جنہوں اپنے بیٹے نو پیسے دے وے نال یتیم نو ویکھ کے انہوں 10 ود دے دیا کر تاکہ انہوں احساس ہی نہ ہوئے اج میرا باپ زندہ ہوندا اج مینوں بھی ایویں پیسے دیندا اس وجہ تو یتیماں نال پیار کریا کرو حضرت نا عبد المالک مجاہد حافظ اللہ تعالیٰ کتاب نہیں سنارے روح وہ دے اندر ایک واقعہ نگر فرماندے نے ایک بندہ بیکھیا دے یتیمانہ پیار کرنوالا یتیمانہ محبتہ کرنوالا ایک محلے اندر نا چودھری نو خواب آندا وے فلاں بندے نو نا فلاں بندے نو فلاں دا بیٹا تے فلاں بندہ ہے انہوں عمرہ کرا دے انہوں عمرہ کرا دے ایک دن بھی خواب آیا دوسرے دن بھی خواب آیا تیسرے دن بھی خواب آیا وہ نا وہ دے کر جاندہ چودھری صاحب وہ دے کر تھر جاندے نے اندر اللہ والے میرا دل کردہ میں تینوں عمرہ کرا دیا ان کی دا دل نہیں کرتا میں مکے جاواں تے مدینے جاواں یہ تے ہر ایک دی خواہشی ہوندی ہے اندر چودھری صاحب مذاق نہیں کرے دے غریباں نال یہ تے غریباں مسکیناں نال مذاق نہیں کری دے اندر نہیں میں تینوں عمرہ کرانا چاہنا وہاں آندہ چلو ٹھیک ہے لیکن ایک میرے نہ وعدہ کر لو آندہ وعدہ کر کے رہا کرنا چاہنا ہے آندہ منو یہ تو لیں گا ایک ہی کر واپس چھڑ کے جائیں گا اللہ اللہ کی مطلب یعنی میرے آن جان دا سارا ہی بندوبست کرے گا میرے نہ وعدہ کر جس حال اندر بھی میں ہوا منو کار اندر ضرور چھڑ جائیں گا آندہ ٹھیک ہے وعدہ ہو گیا دوویں جناب
چودھری صاحب جو بندہ عمرہ کرن تر جاندے نے اللہ اللہ عمرہ کر لے آوے 4 دن رہ گئے جدوں واپس آن لگے نے نا تے چودھری صاحب آندے نے آ جان اللہ دیا بندیا میں اپنا وعدہ پورا کراں میں تینوں گھر چھڈ کے آواں اللہ اللہ آندا چودھری صاحب جی ہن پتہ نہیں دوبارہ آنا ہونا ہے کہ نہیں ہونا جاندیاں مینوں کوئی 2 نفر ہور ہی پڑھ لیندے ہو کعبے دے سامنے کوئی 2 نفر ہور پڑھ لیندے ہو اللہ اللہ اے بندہ گیا وے جا کے نفر نیت لینے سجدے اندر گیا وے چودھری انتظار کرتا رہا وے تے انتظار کرتا کرتا اس بندے دے کول آیا ہے تے سجدے دی حالت اللہ پاک نے اپنے کول ہی بلا لیا ہے اس غریب نو اپنے کول ہی بلا لیا وے چودھری نے وعدہ کیتا سی نا میں تینوں گھر چھڈاں گا اور او دی میت دا بندوبست کر کے او دے گھر اندر رکھ دتی ہے او دی بیوی نو پوچھدا اللہ والیے کیڑا تیرے خاوند دا عمل سی جدی وجہ تو اللہ نے مینوں پیغام دے چھڑیا ہے کہ اینو میرے گھر لے جا کتنی پیاری موت نصیب فرما دیتی ہے اپنے گھر چ بلا کے سجدے دی حالت اندر موت دے چھڑی ہے کیڑا عمل پیا کردا سی اللہ اللہ اور بیوی دا جواب سنیا جائے او قدس ماجد والے او کاموکی والے او کاش کہ تیرے دل اندر گل اتر جائے کاش کہ تینوں بھی انجدہ عمل کرن دی جاچ آ جائے کاش کہ تینوں بھی انجدہ عمل کرن دی عادت پہ جائے اللہ اللہ اے آندیے بیوی آندیے اے چودھری صاحب جی میرے سر دا تاج دا ایک عمل مینوں یاد ہے اے ساڈے نال دا چکار جیڑا اے یتیم بچیاں دا گھر ہے ایدیاں چھوٹیاں چھوٹیاں معصوم بچیاں نے تے نال ایک بیوہ عورت ہے میرا خامد جو اپنے گھر پکان نو لیا کرتا سی نال انہاں دے گھر بھی وہی دیا کرتا سی اگر اپنے گھر سیب لے آندا سی اوے دے سیب انہاں دے گھر بھی پھرا دیندا سی جو اسی کھاندے سا اوہی او کھاندے سن چودھری دی اکھاں جو آنسو جاری ہو گئے آگیا اے ہوئی عمل ایسا ہے جدی وجہ تو اللہ پاک نے بیوہ عورت نہ محبت کرن دی وجہ تو یتیمہ بچیاں نال پیار کرن دی وجہ تو اللہ پاک نے اپنے گھر بیت اللہ اندر موت نصیب فرما دیتی ہے اے جنت دنیا اندر ہی رب جنت دکھا دیتی آؤ لوگوں یتیمہ نال پیار کریا کرو یتیمہ نال محبتاں کریا کرو آؤ میں اگلا عمل دسا اگر چاہتے ہو نا جنت مل جائے آمینہ در یتیم نے فرمایا سرتاج الانبیاء نے فرمایا فرما دینے من آل جاریتین صحیح مسلم دے اندر حدیث ہے جیرا دو بیٹیاں دی کفالت کر داوے میں بھی بیٹیاں والا تسی بھی بیٹیاں والے جیرا دو بیٹیاں دی کفالت کر دے مسند احمد دے اندر حدیث ہے من آل سلاس بنات من آل سلاس بنات و اخوات جیرا 3 بیٹیاں یا 3 بہناں دی عزت کر دے 3 بہناں دی جناب کفالت کر دے مصنف ابن شعبہ دے اندر حدیث ہے آپ فرماتے نے من آلہ 5 بنات جیڑا 5 بیٹیاں نہ محبتاں کردہ ہے انہاں نو زندہ درگور نہیں کردہ انہاں دا قتل نہیں کردہ انہاں نال پیار کردہ فرمایا کل قیامت دا دن ہوئے گا انہاں بیٹیاں نہ پیار کرن دی وجہ تو اللہ جنت بھی عطا فرمائے گا جنت کے ساتھ میں محمد عطا فرمائے گا جنت بھی ملے گی جنت کے ساتھ نبی پاک نہ ملے گا کنہ لوگاں نو جرا بیٹیاں نہ پیار کرنوالا ہے آج میں اپنے معاشرے اندر ویکھنا کنیاں ایسی بیٹیاں معصوم بیٹیاں نے جنہ دے گلے کٹے جا رہے ہیں اور لوگوں اے ڈی این سی کیا چیز ہے ڈی این سی کیا چیز ہے تینوں نہیں پتا آج جناب الٹرا ساؤنڈ کران دے رہے جی بیٹی ہے سانو بیٹی دی لوڑ کوئی نہیں سانو بیٹی دی
ضرورت ہی کوئی نہیں، ایدی ڈی این سی کر دے وہ۔ اور لوگوں چھوٹیاں چھوٹیاں معصوم بچیاں نو ماں دے پیٹ اندر ہی قتل کیتا جا رہا ہے۔ اور بتاؤ کل قیامت دا دن ہوئے گا جدوں زندہ درگور بیٹیاں والے کھڑے ہونگے، وَإِذَا الْمَوْءُودَةُ سُئِلَتْ بِأَيِّ ذَنبٍ قُتِلَتْ، جنہیں زندہ درگور بیٹیاں نو کرن والے آج کل قیامت دا دن ہوئے گا، رب دی عدالت اندر وہ بیٹیاں پوچھن گیا اے میرے ابو جی مینوں زندہ درگور کیوں کیتا؟ اور جناب ڈی این سی کرانے والوں اے بھی رب دی عدالت چے کھڑے ہونگے، جتھے زندہ درگور کرن والے کھڑے ہونگے اوتھے انہاں بچیاں دا قتل کرن والے بھی کھڑے ہونگے۔ اس وجہ تو بیٹیاں نہ پیار کریا کر، اے بیٹیاں جہنم تو آر بن جان گیا۔ اللہ اللہ آؤ لوگوں کائنات اندر بسنے والوں، آمینہ دے دریت امام محمد بن حنبل رحمہ اللہ جدوں کسے دے گھر بیٹی ہوندی نا، ایک ہوندی دو تین جنیاں بھی ہوندیاں تے او دے گھر جاندے، جا کے دروازہ کھٹکھاندے دے۔ امام محمد بن حنبل پتہ کون نے؟ امام ابو زرع رحمہ اللہ انہاں دے شاگرد آندے نے میرے استاد امام احمد بن حنبل او نے جنہاں نو نبی پاک دیاں 10 لاکھ حدیثاں زبانی یاد سن۔ اے او امام احمد بن حنبل جدوں کسے دے گھر بیٹی پیدا ہوندی جا کے دروازہ کھٹکا کے آندے ویرا پریشان نہ ہوئی، نبی بھی بیٹیاں دا باپ سی، نالے انہوں مبارک دین دے، نالے فرمان دے پریشان نہ ہوئی، نبی بھی بیٹیاں دا باپ سی، اور نبی بھی بیٹیاں والا سی۔ آپ نے بھی محبت کی تھی اللہ بیٹیاں نال، اللہ اللہ بیٹیاں نہ پیار کریا کر۔ آمینہ دے در یتیم نے فرمایا اے بیٹیاں کل قیامت دن جہنم تو آر بن جان گیا۔ اللہ اللہ اے نبی پاک علیہ السلام دی حدیث دا ترجمہ، تو بیٹیاں پالیاں جن نے انہوں پاک نبی فرما گیا، ہووے ساتھ نصیب نبی دا بر اعلیٰ رتبے پا گیا۔ دو بیٹیاں جیرا پالے گا، دو بیٹیاں جیرا پالے گا، جیرا پالے خوب سنبھالے گا، او آخرت اپنی بنا گیا۔ دو بیٹیاں پالیاں جن نے انہوں پاک نبی فرما گیا۔ اللہ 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 بیٹی بہن بیوی کی تے مال ہوگو، بیٹی پیدا ہوئے جناب پرا، بیٹی پیدا ہوئے رب دی رحمت ہے، بیٹی جوان ہوئے پرا دی عزت ہے، بیٹی دی شادی کر دئیے خامن دی کہرت ہے، اس بیٹی نو اللہ اولاد دے دیتے جنت دی چھائے۔ بیٹی بہن بیوی کی تے مال ہوگو، بیٹی بہن بیوی کی تے مال ہوگو، ہندیے اپنی اپنی تھا لوگو، بن دیئے جنت دی چھا لوگو، سونا رحمت جریہ لا گیا، من آلہ جاریت اے رحمت دیا جریہ، من آلہ جاریت انہاں بیٹیاں نال برا سلوک نہ کریا کر۔ آج کنے ہی کار اس وجہ تو ٹوٹ گئے نے کہ بیٹیاں ہی جمی جاندی ہے۔ خدا دا واسطہ جے تو کرے مو بیٹے دے پیسے تا چھڑے نے، انہاں بیٹیاں نو کیوں تنگ پیا کرنا ہے؟ تینوں نہیں پتا ایک وقت سی تو بھی بیٹی سا ہے، اللہ نے آج تینوں ساس بنا دیتا ہے، آج تینوں بیٹیاں چنگیاں ہی نہیں لگ دیا، ایویں بیٹے دا کرنا اجاریا کر، تینوں طلاق تینوں ہور بریاں بیویاں۔ لوگوں آؤ لوگوں میں جرا پیغام دینا چاہتا ہوں، کئی جناب ہے بیٹیاں دی وجہ تو میرے پہ مار دیا نے، کئی ایسے بد نصیب نے ادھروں بیٹی دا فون آیا نا کہ اللہ نے تینوں بیٹی دیتی ہے، نال ہی ایڈا منہ سوچ دے گا موبائل بند کر دے گا، مینوں کوئی مبارک نہ دے۔ ایسے بھی بد نصیب دنیا دے موجود نے، دو دو تین مہینے گھر ہی نہیں بڑھتا۔ یہ تے سمانا جہلیت دے لوگاں دا فرق کیا ہے؟
اے نبی دا امتی ہے مسلمان ہے او کافر دے زمانہ جہلیت دے لوگ سر او کرنے سر آتے آجے مسلمان بھی کرنی آ رہا آؤ لوگوں کائنات اندر بسنے والوں بیٹیاں نہ پیار کریا کر بیٹیاں دی وجہ تو رب تینو جنت دے دے گا اللہ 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 تیاں نہ ماریاں نو مار دین دے سن تیاں نہ ماریاں نو مار دین دے سن زندہ بیچاریاں نو گاڑ دین دے سن زندہ بیچاریاں نو گاڑ دین دے سن تیاں دا مان ودایا میرے محمد نے صلی اللہ علیہ وسلم انہا تیاں نال پیار کریا کر محبت کریا کر آؤ میں اگری کل دسا گل مقدی مکا دئیے نبی پاک دا صحابی ہے صحیح مسلم دے اندر حدیث ہے آمینہ دے در یتیم دا صحابی دا نا کیے حضرت ربیہ بن کعب اللہ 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 آمینہ دے در یتیم واسے پانی رکھ دیا کر دے اللہ دے نبی نو وضو کرایا کر دے نبی واسے مچلہ بچھا دیا کر دے ایک دن نا میرے نبی بڑے ہی خوش ہوئے نے اللہ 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 آپ نے فرمایا ربیہ سوال کر لے جو چاہنا منگ لے آپ دے دل جیسی یہ آکے گا اللہ دے نبی جی منو اے چیز چاہی دی ہے آمینہ دے در یتیم نے فرمایا ربیہ منگ لے کی منگنا چاہنا ہے آئے آئے آج تے ربیہ نو پاگی لگ گئے نے آج تے ربیہ دیا قسم دائی جاگ اٹھیاں نے آج میرے محبوب نے خود پوچھ لے آوے اور ربیہ منگ لے کی پیا منگنا وے آئے آئے میں ربیہ تو بھی قربان جاواں اندر آقا جی اسألوکا مرافقتک فی الجنہ آقا جی منو اے چاہیدہ جنت میں تیاڈا گوانڈی ہوا میں جنت تیاڈا ہمسایا ہوا آپ نے فرمایا او غیر ذالک اے ربیہ اس تو علاوہ بھی کوئی ہے انا ہوا ذاکا نہیں اللہ دے نبی جی اسألوکا مرافقتک فی الجنہ اے ہوئی آقا جی کہ میں جنت ویچ جاواں تے جنت چے میں تیاڈا گوانڈی بن جاواں جنت چے جاواں تے جنت چے تیاڈا ہمسایا بن جاواں ہائے ہائے میں دسنا کی جانا اگو میرے نبی نے کی فرمایا آپ فرمان دینے وَإِنِّي عَلَىٰ نَفْسِكَ بِكَسْرَةِ السُّجُودِ اے ربیہ اگر جنت چے جانا چاہنا ہے تے کسرت نر نفل نماز پڑھیا کر کدی شراغ پڑھیا کر کدی رات نو اٹھ کے رب نو منا لیا کرنا کدی رات نو اٹھ کے رب کو منگ لیا کرنا اللہ تے خود آوازاں پہ مار دے اے بندے آجا حل من مستغفرن ہے کوئی میرے کو بخشش دا متلاشی میں انہوں معاف کر دے وہاں ہے کوئی میرے کو رزق منگر والا میں انہوں رزق دے دے وہاں اللہ دے خدا واسا پیا بار دے او بندے آجا اس رب کو منگ لے جدے خزانے جے کدی تھور بھی نہیں آندی تے لور بھی نہیں رہی دی اللہ سارا کچھ دے دیندا ہے تائی میں پیغام دینا چاہنا خدا تو منگ لے الہ تو منگ لے جے لور رہ جائے تے پھر آکھی خدا تو منگ لے الہ تو منگ لے جے لور رہ جائے تے پھر آکھی اتنا مل سی گنی دے دار تو جے تھور رہ جائے تے پھر آکھی اس تو منگیا سونے نبی نے اس تو منگیا سونے علی نے اس دادار جنہیں ہیں چھڑیا او تور چار جائے تے پھر آکھی اللہ اللہ آجا بندیا اللہ دے کلو منگ لے حضرت ربیہ نو میرے پیغمبر نے کی فرمایا اور ربیہ اگر چاہنا کہ جنت بھی
ملے تے جنت ساتھ نبی دا ملے پھر کرنا کی ہے نفل نماز زیادہ پڑھیا کر افسوس دی بات ہے آج دا مسلمان تے فرض نماز نہیں پیا پڑھدا اے لوگوں میرے نبی نے اپنے صحابی نو جری تربیت کی تھی اپنے صحابی نو جری نصیحت کی تھی اپنے صحابی نو جری وصیت فرمائی فرمایا میرے دیوانیا تو نماز کثرت نہ پڑھیا کر زیادہ نماز پڑھیا کر کبھی تحیات الوضو پڑھیا کر کبھی تحیات المسجد پڑھیا کر کبھی اشراق دی نماز پڑھیا کر کبھی تہجد پڑھیا کر ہوئے گا کہ رب جنت بھی عطا فرمائے گا جنت جزا نبی دا عطا فرمائے گا اے ویر جی پڑھیا کر نماز اس نماز نال بڑیاں بہاراں نے نماز پڑھیا کر میرے ایک واقعہ یاد آیا بنو سکیف دا قبیلہ طائف دا قبیلہ سکیف اتھوں دا ایک سردار ہے جدا نا سی عبد یا لین یہ آیا نبی پاک دے کو جدو طائف فتح ہو گیا نا اس تو بعد آیا یہ لوگ گیا عبداللہ سکیف قبیلہ آگے آندہ آقا جی میں کلمہ پڑھنا چاہنا وا لیکن میریاں چند شرطاں میں روزہ نہیں رکھاں گا اور میں ٹھیک آندہ آقا جی میں زکاة بھی نہیں دیواں گا میں ٹھیک آقا جی میں روزہ بھی نہیں رکھاں گا آقا جی میں روزہ بھی نہیں رکھاں گا آپ نے فرمایا ٹھیک ہے تو کلمہ دے پڑھ لینا آقا جی اے بار بار میرے کو نماز بھی نہیں پڑھی جاندی میں نماز بھی نہیں پڑھاں گا اور میرے نبی نے اگے حد کیتا سی واپس کر لے آوے آپ نے فرمایا او جائے سردارہ چلا جا تیرے کلمہ پڑھن دا فائدہ ہی نہیں جس دین اندر نماز نہیں اس دین اندر خیر خائی نہیں تیرے نماز نہیں پڑھنی تیرے کلمہ پڑھندا بھی کوئی فائدہ نہیں اس وجہ تو آجو نمازی بن جائیے اللہ اللہ کر چل مسجد آ رب دی نماز پر بندہ رب دا چڑیاں کبوتر نالے توتے بول دے صبح صبح چڑیاں کبوتر نالے توتے بول دے غفلت والی تیریوں گانڈ کھول دے کیسے اتے لے کے تے منہ نہ چھپا رب دی نماز پر بندہ رب دا لگ دیئے مومنانو پیاری نماز لگ دی کہ نہیں کہو سبحان لگ دیئے مومنانو پیاری نماز سن لو منافقاں تے باری نماز آمینہ دا لال گیا خود فرما رب دی نماز پر بندہ رب دا میں حدیث دا ترجمہ پیا کرنا جنت وچ تیرے لیے ریشمی لباس دودھ دیا بوتلاں تے چاندی دے گلاس اللہ فرمائے گا کیلے تے انگور ہون راج راج کھا رب دی نماز پر بندہ رب دا رب نے تیرے لیے جنت بنائی ہے ہیرے لال موتیاں دی سیج سجائی ہے پاک دامن ہورا تیرا تک دیا را رب دی نماز پر بندہ رب دا اس وجہ تو اللہ دے نبی نے حضرت ربیہ نوے مقام دیتا حضرت ربیہ نوے وصیت فرمائی فرمایا او ربیہ اگر چاہنا کہ جنت میرا ساتھ ملے پھر نماز زیادہ کر لے اللہ اللہ نفل زیادہ پڑھیا کر اللہ اللہ سانو بھی پڑھن دی توفیق عطا فرمائے سانو بھی رات اٹھن دی اللہ توفیق عطا فرما دے اللہ اللہ اور آؤ میں جناب گل مکدی مقامہ جیرا بندہ نا نماز آیت الکرسی گری آیت الکرسی یہ دینا 10 اللہ دیا صفات نے اور محدثین مفسرین آندے نے اسم اعظم ہے اسم اعظم آپ نے فرمایا سے آپ جانتے ہو قرآن مجید کی سب تو بہترین عظمت والی آیت کون سی ہے ایک صحابی آندہ آقا جی آیت الکرسی کیری آیت الکرسی فرمایا اللہ لا الہ الا هو الحی القیوم لا تأخذو
سنة ولا نوم له ما في السماوات وما في الأرض من ذا الذي يشفع عنده إلا بإذنه يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء وسع كرسيه السماوات والأرض ولا يؤوده حفظهما وهو العلي العظيم. اللہ دے اس آیت اندر 10 صفتہ پڑھیا بیان فرمائی ہے. فرمایا اللہ زندہ بھی ہے، قائم رہن والا بھی، انہوں نیند بھی نہیں آندی، انہوں اونگ بھی نہیں آندی، ہمیشہ زندہ ہے. فرمایا جرا بندہ ہر نماز تو بعد پڑھ لیندہ ہے، صبح پڑھدا ہے، شام نو پڑھدیا، شام تک فوت ہو جائے داخل الجنہ، بندہ جنت اندر جائے گا. شام نو پڑھ کے صبح تک فوت ہو جائے جنت جائے گا. اور آپ نے فرمایا جرا بندہ صبح 3 دفعہ کلمات پڑھتا ہے، رضیت باللہ ربا وبمحمد نبیا وبالاسلام دینا. ایک ایسے کلمے نے اللہ تو رب ہے، تو میں نے اکھا دیتی ہیں، زبان دیتی، اس نے جماعت دا پیکر بنایا، اللہ میں تیرے راضی ہوں. اللہ تو مینو اللہ مال دیتا ہے، دولت دیتی ہے، اللہ تو میں رات سلا بھی دیتا ہے، صبح اٹھا بھی دیتا ہے، اللہ میں تیرے راضی ہوں. فرمایا رضیت باللہ ربا وبمحمد نبیا، اے اللہ محمد صلی اللہ علیہ وسلم دے نبی ہوتے میں راضی ہاں، اسلام دے دین ہوتے راضی ہاں. فرمایا جرا بندہ صبح 3 دفعہ کلمات پڑھ لیندہ ہے، حلت لہو شفاعتی واجبت لہو الجنہ. فرمایا کل قیامت اندر او دے واسطے سفارش میری واجب ہو جائے گی، وہ جنت جائے گا. اللہ تعالیٰ منو 93 کلمات پڑھن دی توفیق عطا فرما دے. اللہ نے بڑے پیارے کلمے نے حضرت نبی پاک نے فرمایا ما من عبد یصلی، جرا بندہ ایک دن اندر 12 رکعت 12 رکعت پڑھدا ہے، کنیاں 12 کیریاں 2 فجر دی فرضہ تو پہلا، 4 ظہر تو فرضہ تو پہلا، 2 جناب زور دے فرضہ تو بعد کنیا ہو گیا 8، اور 2 مغرب دے فرضہ تو بعد 10، 2 عشاء دے فرضہ تو بعد کنیا ہو گیا. فرمایا داخل الجنہ، اللہ انہوں جنت دے داخل کر دے گا. بن اللہ لہو بیتا فی الجنہ، اللہ دا کرے کہ جنت جے بنا چھڑے گا. من یطیع اللہ والرسول فاولئک مع الذین انعم اللہ علیہم من النبیین. فرمایا جن اللہ دے رسول دی اطاعت کی تھی کل قیامت دے نبیاں دے نال ہون گے. اللہ تعالی مینوں تیانو اے عمل آتے جڑے چھوٹے چھوٹے اعمال میں دسے نے، اللہ تعالی انو عمل کرن دی توفیق عطا